سک وقت ہرا نہیں سگیا سان وقت ہارے لوگ سے واہ واہ دردیں دے درد کپی وینن دردیں کو پیارے لوگ سے واہ وے سنگت پیار تے عشق دے تھے جل غفار ہاں حیاتیاں آوارے لوگ سے واہ وے سنگتی آتے کو کیڑا کیڑا لوگ سنو ہر درد دے مارے لوگ سے نہ بجلی ہے نہ پٹرول ہے نہ نظام ہے ہاں مہنگائی آسمان دے اوتے مہنگائی آسمان دے اوتے کیڑے کیڑے درد سنو تے ہر درد دے مارے لوگ سے بس غربت بڑا جرم ہے ہاں غریب ہون جرم ہاں سب تو بڑا جرم غربت ہے ویسا چھوڑ وے تیری نگرے کو تے کو یار خبر نہ ہو سی واہ واہ ونج دیرے لیسا ہوں جاتے جتھا ظلم جبر نہ ہو سی جدا سن سے جھوک لڑا گیا ہے السلام علیکم ساری سنگت کو سلام دی گیا کیا حال ہے سنو ٹھیک ہو خریت ہے خوش ہو فٹ ہو امید کرنا کہ سب سے جن خیر و عافیت نال حسن تے اللہ پاک سارے دوست کو سلامت رکھے اپنے حفظ و امان وچ رکھے کہ رات ویڈیو اپلوڈ کرن سے کیتی تھوڑا جا مصروف ہا سے کافی دوست نے یوٹیوب دے اوپر بھی کمنٹ آیا پان واٹس ایپ دے اوپر بھی کمنٹ کیتی پان لال خان تیری زندگی دی خیر ہوے کہ تو سارا پوچھدا رہے ونی اساں کہ جلے ساری ویڈیو نہ آوے تا اج دی ویڈیو شروع کرن تو پہلے سارے دوستو تو چھوٹی جی گزارش ہے کہ سارے یوٹیوب چینل غفار بغلانی کو سبسکرائب کر گنو والے ویڈیو کرنے سے شروع سارے دوست آصف درد ای ٹائم کراچی کے نئے آئے ودن تے چولا لائی کھڑن پیسے دھندے تے پچھو بور رہ دے پو سو تے ویڈیو شروع کرنے سے تے آصف درد نے کچھ نہ کچھ شاعری بھی سننے سے اور تو کو بھی سننے سے تے پہلے ایسا دھا گھنو دھاون دے بعد والا سارا ماحول تو شیئر کرنے سے بور شمسے نے اتنے چلتا پہ گودا مزہ ہے چس ہے حال چال ہے گرمی دا اور تورے پاسے بجلی دی کیا روٹین ہے سارے پاسے تا بجلی گودا اندھی کہ نہیں ڈاہ منٹ اندھی ہے تو ڈاہ گھنٹے گم کہار بس ہی کھڑی ہے یہ میں نہ آسف بھرا ادا تو تعارف کرواں این میرا سوترے ظہور بولانی تے او آصف درد پیارا دوست اللہ ہی کو سلامت رکھے اج تارے نال شاعری شیئر کرنے اور شاعری سن سو خاص کر جڑے ہجری لوگ نیو نا آصف اے خان وے سارے وقت دی گالی ہے نا واہ سک وقت ہرا نہیں سگیا سا وقت ہارے لوگ سے واہ واہ دردیں دے درد کپی وینن دردیں کو پیارے لوگ سے واہ وے سنگت پیار تے عشق دے تھے جل غفار ہاں حیاتیاں آوارے لوگ سے واہ وے سنگتی آتے کو کیڑا کیڑا لوگ سنو ہر درد دے مارے لوگ سے نہ بجلی ہے نہ پٹرول ہے نہ نظام ہے ہاں مہنگائی آسمان دے اوتے مہنگائی آسمان دے اوتے کیڑے کیڑے درد سنو تے ہر درد دے مارے لوگ سے بس غربت بڑا جرم ہے خان ہاں غریب ہون جرم ہاں سب تو بڑا جرم غربت ہے بالکل بالکل جوان کو غربت کشے نہیں کرنی لیکن بس او کال سنو کیویں کہ سکو ورسے دے وچ خوف ملے نہ سان بدھنے دے وچ درسوں پہ واہ غریب لوگوں کو خوف ہی ملیا میں بالکل بالکل سکو ورسے دے وچ خوف ملے نہ سان بدھنے دے وچ درسوں پہ واہ ساری مون دی دس ہے کئی سو سال دی اسا خواب دے وچ بڈھ سوں مرسوں پہ واہ تے ساری جان ہے جوا جگ دا ہے جگ جیت تے بازی ہرسوں پہ اوے مرنا خانہ مر ویسوں اسا سجنی روز بھرسوں پہ واہ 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 میں کہنا ایویں گال ہے گلا بھی گال کہیں دے تو انٹرویو حال وال جانے کو گرمی تباہ کیتی کھڑی ہے گرمی تباہ کیتی ونی مرکا میں گھی میں دو چار منٹ دی ویڈیو تو سن دوستاں بھرامے دے نال شیئر کر چھوڑوں تے اللہ پاک سن دوستے کو سلامت رکھے یار ویڈیو دے دو اور محبتاں کرن دو انشاءاللہ اساں تھوڑا جائیں میں رولے رپنے دے وچ سے کچھ نہ کچھ حالات وی یو جہن تے وال انشاءاللہ کام کرن سے چینل دے تے وی فیس بک دے تے وی ظہور خان دے سوال ٹھیک ہو خیریت تے خوش ہو فٹ ہو من ٹھیک خیریت تے فٹ ہو بیا ٹھیک ہے سنگت تے سنگت ٹھیک ہے نہیں میرے آواز بیا میچ کرو اسے پتہ ہے کڈو ڈوڑا سنا پیچھے سنگت کنے اینڈ کرے کانا ویسا چھوڑ وے تیری نگری کو تے کو یار خبر نہ ہو سی واہ واہ ونج دیرے لیسا ہوں جاتے جتھا ظلم جبر نہ ہو سی جدا سن سے جھوک لڑا گیا ہے وت رو سے خبر نہ ہو سی پردیس اچ خانہ دفن تھی سو تیرے وطن تے قبر ہی نہ ہو سی دبئی سعودی نکل ویسو ہاں دبئی سعودی نہیں ملنا روزی اللہ اتھے ہی دے سی اسا بس اسا پاکستان اچ گھن سو نہیں او بندہ ہے کہ دبئی ویندا پیا تے پیچھے غیر ملک ویندا پیا کما وڑ تے رانو کو اکھے اوں اپنے دبئی سعودی والے جرے ملک ویندا پیا نے اوں خدا کو ون کے مرے سلام لیوی رانو کو اکھے سی وے مرے خدا تا ہک کے اتھے ہی اتھے ہی اگے جے خدا ہک کے تو پیچھے اورے کیا کرن پیا ویندی روزی دا مالک اللہ ہے گلا دے سی جتھے ہی دے سی بے شک بے شک تے دیا کوئی حال ویلاس بھائی سارے علاقے آ کے تو کیویں ماحول لگے ماشاءاللہ دا دل کو خوشی تھی غفار خان دا بڑے انجوائے کیتے سے گھومے سے پھرے سے تو نال تو علاقہ چوٹی بالا پھرے سے چوٹی زرین پھرے سے ادا واہ واہ جی جی خانی پھرے سے ماشاءاللہ بڑا سونا شہر ہے اور سونے لوگ ہیں لوگ دل دے اچھے لوگ ہیں مہمان نواز لوگ ہیں سنگت پرست لوگ ہیں خانہ واہ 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 واہ
कमाल मोहब्बत नदा है सारा यार जहूर खान बुगलानी अदा हिंदी वजह को असा इथे ऐसे सके साउथ रे नदा खाना मोहब्बत हाल वाल जहूर खान खुद दे से जहूर सुजा खड़े शुकदा पे मुश्किल ना अगर पत्ता गर्मी है यार गर्मी यार हुन एसी खराब थीगा क्या एसी चलूं बिजली जो को नहीं रोला ढोला गाल सारी में ढोले दिए रोला सारा ढोले दाए ते वसदे रहो संगत कमाल कमाल मोहब्बत लेकिन गर्मी आई अस चार पांच मिनट की वीडियो दोस्तों के नाल शेयर कर रही हूं ते तुसा कमेंट लाजमी करे सो तुहाडे कमेंट दा गोदा इवें इंतजार रहंदे इवें रहंदे इवें रहंदे 12000 दा बेनजीर दा रहंदे 12000 ते शोभे दी हुकूमत ये चट कर छुड़े सी हुन 2000 दे दिन वे शोभा शाला तेरे गोदा धुए निकलन 2000 दी कबर नहीं पड़दी 2000 नाल क्या थीने वे खुदा दी मैं अपना मैसेज ते क्या असा गए नहीं असा 2000 नाल क्या करू 2000 इमरान खान 16000 रहा डू कर ली झलवी देना ही लेकिन अल्लाह डेसी सा को रेज ग्रोधी की टेंशन कह नहीं की बकाया संगत तोरी खैर हो वसते रहो ते कमाल कमाल मुहब्बत हाँ इलाका दोस्तों को दिखा लूँ ये इलाका है दोस्तों सारा पहाड़ी इलाका है पीछे रेदे पो सो को सुलेमान पहाड़ हूँ तो थोड़ा जहाँ धुप्पे नहीं दिसते पे सागू तो दिसते पे मोबाइल दे विच ना आंदे पो सन पिछे को सुलेमान दे पहाड़ को सुलेमान दे और परूं वाल तो को पता है बलोचिस्तान है वत को सुलेमान है तले मैदानी तो पंजाबी पंजाब शुरू थी वे तो सारा भी ये पहाड़ी इलाका है बारिश के नाल इन्हें ज़्यादातर सारा जरा नहीं सिलसिला होंगे रोजी का वो बारिश के नाल होंगे बारिश के नाल ज्वार बाजरी चना असू तो यह चीज़ असर रहने से हूँ बारिश आए जमीन कुछ ना कुछ भरिया पैन तो इन शाला दुआ मंगो वाला तो कुछ चने ज्वार बाजरी फसल तुरे नाल शेयर करते रहे सू डे का मैं इन्हें हर साल लिखे तो हूँ पगरों पानी मैं भी थी गया मुहब्बत आई लव यू थी गया दोस्तों